جس بندے نے جان بوجھ کے اثر دی ایک نماز چھڑ دیتی ان دی زندگی دے پچھلے سارے نیک اعمال برباد کر دیتے جاندے نے۔ اگر تو بے نمازی ہے تے سمجھ تیرا بیڑا غرق ہو چکے ہے۔ اور جیڑا نماز پڑھتا ہی نہیں کی عذر پیش کرو گے اللہ دے سامنے؟ اللہ جی دکان تے بیٹھا سا، اللہ جی ریڑی تے بیٹھا سا، میں مزدوری کرن گیا سا، میں بچیاں نو سکولوں لین گیا سا، چھڈن گیا سا، میں گراؤنڈ اندر سا، میں ڈیرے تے بیٹھا لوکاں دے فیصلے پیا کرنا سا۔ تینوں اپنا فیصلہ یاد نہیں، لوکاں دے فیصلے کرن والے ایک گزر قبول نہیں ہوئے گا۔ مسلمانوں جڑا نماز دے اندروں پھڑیا گیا اودیاں زکاتاں کم نہیں ہونیاں، اوندے روزے کم نہیں ہونے، اوندے حج کم نہیں ہونے، اوندے عمرے کم نہیں ہونے۔ اپنی دنیا یوٹیوب چینل کلمے تو بعد پہلا کام کیے اللہ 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 میں قربان جاواں مسلمانوں جڑا بندہ نماز نہیں پڑھدا پاویں وہابی ہے دیوبندی ہے بریلوی ہے میرے نبی دا کلمہ پڑھنے والو اللہ دے قرآن دی سایت دے مطابق اللہ فرماندے نے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، اوے نماز پڑھو کتے مشرکین دی صف اندر نہ آ جانا، کتے مشرک نہ بن جانا۔ اللہ دے نبی فرما دینے بین العبد و بین الشرک ترک الصلاۃ، بین العبد و بین الکفر ترک الصلاۃ، کافر دے درمیان مسلمان دے درمیان فرق کر دیے نماز، مشرک دے درمیان مسلمان دے درمیان فرق کر دیے نماز۔ مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں اللہ دی قسم ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا، جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ کولوں دور ہو جاندا ہے، اللہ دی ملاقات کولوں دور ہو جاندا ہے، رب العالمین دی ملاقات کولوں دور ہو جاندا ہے۔ میرے نبی فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا رب العالمین نے سب تو پہلا سوال کرنا ہے نماز دا، اچھی بولو کیڑا سوال کرنا ہے؟ اللہ دی قسم نماز دا۔ اللہ توحید دے بارے مشرکاں کولوں تے سوال ہونا ہی نہیں، اللہ نے ڈائریکٹ جہنم دے اندر سٹ دینا ہے۔ لیکن مسلمانوں جڑا بندہ نماز نہیں پڑھدا، جڑا بندہ رب العالمین دے سامنے قیام نہیں کردا، اللہ دے سامنے رکوع نہیں کردا، اللہ دے سامنے سجدہ نہیں کردا، اللہ سوال دا جواب کیویں دے گا؟ میرے نبی فرماندے نے جدوں پہلا سوال کیتا جائے گا نماز دا، ہاں دس نماز دے بارے، اللہ دی قسم ہے تیری دکان دی مصروفیت بہانہ نہیں بننا، بچیاں دی مصروفیت نے بہانہ نہیں بننا، تیری کھیل دی مصروفیت نے بہانہ نہیں بننا، تیری سفراں دی مصروفیت نے بہانہ نہیں بننا۔ میرے نبی فرماندے نے جڑا نماز دے اندروں کامیاب ہو جائے گا اللہ باقی معاملے بھی آسان کر دے گا، اللہ باقی معاملے بھی آسان کر دے گا۔ مسلمانوں جڑا نماز دے اندروں پھڑیا گیا اودیاں زکاتاں کم نہیں ہونیاں، اوندے روزے کم نہیں ہونے، اوندے حج کم نہیں ہونے، اوندے عمرے کم نہیں ہونے۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تو انہوں لے جائے مکے مدینے جانے انشاءاللہ اتھے جا کے بندہ عمرے دی نیت نال طواف کرے، احرام بنے ہیں، طواف کیتا ہے، حجر اسود نو چومے ہیں، صفا مروہ دی سائی بھی کر لئی، ٹینڈ بھی کرا لئی، لیکن جدو نماز دا ٹائم ہویا ہے نا یہ اپنے کمرے چ وڑ گئے، انہیں نماز نہیں پڑھی۔ اچھی بول کے دسو ہی دا عمرہ ہو جائے گا، اللہ نو گواہ بنا کے دسو عمرہ ہو جائے گا؟ کیوں؟ باقی ساری کام کیتے نے ایک نماز ہی نہیں پڑھی، عمرہ ہو جائے گا؟ حج ہو جائے گا؟ اور جیڑا دین سعودیہ چھے وہ پاکستان چھے صدقہ کردہ رہے، زکاتاں دیندہ رہے، نیکیاں کردہ رہے۔ اگر تو بے نمازی ہے تو سمجھ تیرا بیڑا غرق ہو چکے ہیں۔ اللہ دے نبی فرما دے نے مسلم شریف دی روایت
جس بندے نے جان بوجھ کے اثر دی ایک نماز چھڑ دیتی ان دی زندگی دے پچھلے سارے نیک اعمال برباد کر دیتے جاندے نے ایک اثر دی نماز پہلا گناہ دسے ہے جڑا سرے تو قبول نہیں ہونے دیندا نیکی قبول ہی نہیں ہونے دیندا تے دوجا گناہ نماز دا چھجڑا جڑا نماز نہیں پڑھدا انہیاں ساریاں نیکیاں اللہ برباد کر دیتا ہے اللہ دے نبی نماز دا ٹائم ہے مسجد چ کھلوتے رحمت للعالمین نبی رحمت للعالمین نبی اللہ دے نبی فرماندے نے میرا دل کر دے مصلی تے کسے ہور نو کھڑا کراں انہاں لوکاں دے گھراں نو اگ لا دیاں جڑے جماعت واسطے مسجد نہیں آوندے نماز پڑھ دے نے نماز پڑھ دے نے پر مسجد جماعت واسطے نہیں آوندے تے جڑے پڑھ دے نہیں اور جڑا نماز پڑھ دے ہی نہیں کی عذر پیش کرو گے اللہ دے سامنے اللہ جی دکان تے بیٹھا سا اللہ جی ریڑی تے بیٹھا سا میں مزدوری کرن گیا سا میں بچیاں نو سکولوں لین گیا سا چھڈن گیا سا میں گراؤنڈ اندر سا میں ڈیرے تے بیٹھا لوکاں دے فیصلے پیا کرنا سا تینوں اپنا فیصلہ یاد نہیں لوکاں دے فیصلے کرن والے ایک گزر قبول نہیں ہوئے گا ایک گزر بھی خدا دی قسم کوئی گزر قبول اللہ نے کہنا میں تینوں بھیجے آقا دے واسطے سی وما خلقت الجن والانس الا لیعبدون کام کرنا واسطے سیاست کرنا واسطے لوکاں نال لڑائی جھگڑے کرنا واسطے نہیں میں تے تینوں بھیجے ہی نماز واسطے اپنی عبادت واسطے اے عذر نہ میرے سامنے رکھ مسلم شریف دی ایک روایت ہے حضرت عبداللہ بن ام مکتوم پڑھو رضی اللہ تعالی اونچی آواز نہ پڑھو یار رضی اللہ تعالی اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اللہ دی قسم عذر قبول نہیں جے ہونے اے عذر قبول نہیں جے ہونے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ میرے نبی دا نبینا صحابی ہے میرے نبی دا یار ہے میرے نبی دا فرما بردار ہے میرے نبی دا تابعہ دار ہے میرے نبی دا حبدار ہے میرے نبی پاک علیہ السلام کو آئے آکے آندے سونیاں میرے 6 عذر نے میرے کول 6 عذر نے اللہ دے نبی جی نماز میں پڑھنی ہے لیکن گھر پڑھن دی اجازت دے دیو میرے نبی دا کلمہ پڑھنے والو نماز چھڈن دی اجازت نہیں صرف گھر پڑھن دی اجازت پہ مانگ دینے اللہ دا واسطہ جے توجہ کریو میرے نبی علیہ السلام دا یار میرے نبی علیہ السلام کو آئے آکے آندے سونیاں میں اکھاں تو نبی ناما مینوں نظر نہیں آندا اللہ دے نبی جی میرا گھر بڑا دور ہے اللہ دے نبی جی جڑے رستے دے اندروں میں گزر کے آنا وا میرے نبی علیہ السلام جی رستے دے اندر ٹوئے ٹھپے بنے ہوئے نے جدوں بارش پیندی ہے پانی نال بھر جاندے نے مینوں ڈوبن دا خطر ہے میرے نبی رستے دے اندر چاڑیاں نے رستے دے اندر کنڈیاں والے درخت نے جدوں میں گزر کے آنا وا مینوں لیان لجان والا کوئی نہیں مینوں کنڈے مجدے نے رستے دے اندر خون خار درندے نے میرے سونیاں مینوں میری جان دا بھی خطر ہے اللہ دے نبی جی صرف 2 نمازاں میرے نبی جی صرف 2 نمازاں اوے لاہور دے رہنے والوں مسلمانوں اللہ دی قسم ہے میرے نبی دا یار نبی نا لیان لجان والا کوئی نہیں گھر بھی بڑا دور ہے کنڈے وجدے نے ڈوب کے مرن دا بھی خطر ہے اللہ اکبر اللہ خون خار درندیاں دے حملے دا بھی خطر ہے میرے نبی علیہ السلام فرماندے نے عبداللہ چل ٹھیک ہے نماز گھر پڑھ لیا کر جدوں عبداللہ کنڈ موڑ کے جان لگے نے میرے نبی فرماندے نے عبداللہ جی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ قربان جاون فرمایا سونیا حکم ہوے فرمایا عبداللہ جدوں اپنے گھر بیٹھا ہونے تیرے کنا چ اذان دی آواز آندی ہے کہ نہیں اذان دی آواز آندی ہے کہ نہیں مسلمانوں اوے اذان سن کے اپنی دکان نو بند نہ کرنے والو اذان نو سن کے اپنی
کھیل نو بند نہ کرنے والو، اپنے موبائل نو بند نہ کرنے والو، مسجد کی طرف نہ جانے والو. اے عبداللہ نبی دا یار، میرے نبی فرماندے نے عبداللہ تیرا نبی نہ ہونا ایک پاسے، رستے دیے اللہ اکبر اللہ جننے بھی ادھر بیان کیتے نے ایک پاسے، لیکن عبداللہ اگر تو گھر بیٹھے آزان سننے تے نبی پاک علیہ السلام تینوں کہہ رہے نے، اللہ دے نبی کہہ رہے نے عبداللہ نماز مسجد تے آ کے پڑھنی. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya. Thank you.